کی طرفوں درخواست کی گئی، واقعتاً یقیناً یہ بات ہے کہ واقعی اس معاملے کے اندر میرے کو بہت کمزوری ہوئی کہ کافی 3-4 سال پہلے ایک ماں کی جدائی کا حادثہ پیش آیا۔ اس موقع تے عظمت و ماں اس لئے خطبہ جمعہ ارشاد کیتا۔ اور دوستان دی گاہے بگاہے فرمائش رہی، صحیح بات ہے بے ممبر تے کھڑا ہمت ہی نہیں پئی کہ دوبارہ اس عنوان میں بیان۔ کیونکہ ماں باپ کی محبت اور پیار اے اللہ دی بڑی خاص نعمت جو کہ اللہ انسان دے اتے کر دے۔ اسی غور کریے پیدا کرنے والی ذات کیڑی ہے؟ رب رحمان خالق ذات ہو، لیکن اس دنیا کے اوپر ساڑھے آؤں کا ذریعہ اور سبب ساڑھے والدین۔ ایسے ہی وجہ تو اللہ رب العالمین نے والدین کا بڑا مقام رکھے۔ تو سب تو پہلے کافی اس معاملے کے اندر بات آئی، عورتوں کی طرفوں بھی یہ پیغام آتا رہا، اور یقیناً تربیتی عنوان وقت کی بہت اہم ضرورت ہے۔ تو میرے بھائیوں ٹائم بڑا مختصر ہے، تمہیدی کلمات اتنے اختصار دے نال ختم کرنے ہیں، آپ نے عنوان کی طرف جانے ہیں۔ عظمت ماں باپ آج دے اس خطبہ جمعہ دے اندر انشاءاللہ، کیونکہ ماں کا شریعت نے زیادہ حق بیان کیتا ہے تو اجازت ہوئے تو پہلے انہوں نے عظمت بیان کر دی۔ کیوں جی بابی ان راستے نہیں نہ ہو، کیونکہ شریعت نے عظمت دے لحاظ نہ جنہاں نے مقدم رکھے ہیں تو حق یہ بنتا ہے کہ پہلے انہوں نے کیتا جائے تو پھر موقع ملے تو بابیاں کی پھر باری کرتے ہیں انشاءاللہ۔ تے آؤ ذرا توجہ فرمانا، اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ تواڈے رب نے فیصلہ فرما دیتا ہے کہ عبادت صرف اسے تواڈے رب دی کیتی جائے گی۔ عبادت حق تے تواڈے پالنہار دا حق ہے۔ اللہ رب العالمین تو علاوہ کسے دی عبادت نہیں کیتی جائے گی، نہ کسے دی قولی عبادت کیتی جائے گی۔ مطلب کی کہ نہ کسے دی اگے جا کے ہاتھ چک کے اندے کولوں کوئی منگیا جائے گا، نہ رزق دا تلاش کسی اور در تو کیتی جائے گی، نہ اولاد دیاں ضرورتاں واسطے کسی در دیاں ٹھوکراں چھاننیاں پین گیا۔ فرمایا کہ یہ ساری حق عبادت دا تے اللہ رب العالمین دا، اور فرمایا کہ اس دے بعد بالوالدین احسانا۔ اللہ فرماتے ہیں کہ رب تواڈے میں فیصلہ فرما دیتا ہے کہ تساں اپنے والد
والدین دے نال احسان کرنا ہے اور احسان حسن دے وچوں میں کہ احسان ایسی نیکی کرنی ہے کہ جڑی نیکی خوبصورت دا نقشہ سامنے کر دے وے احسان ایسی نیکی نو کیا جاندا ہے کہ جس نیکی نو کرن دے بعد انسان اپنے رب دے کولوں اس دے نعمت اس دے بدلے دا اوپر امید ہوے یعنی اس انداز نال انہاں دے نال نیکی کرنی ہے کہ تینوں پورا یقین ہو جائے کہ اے میری نیکی رب دے ہاں قابل قبول ہو جائے گی اور رب العالمین میں میرے اس عمل تے اس نیکی دی وجہ تو میرے تے راضی تے میرے تے خوش ہوں گے اور رب العالمین نے بیان فرما دیتا ہے وہ بالوالدین احسان اپنے والدین دے نال احسان کرنا ہے اپنے والدین دے نال حسن سلوک دے نال پیش ہونا ہے یعنی خوبصورت انداز نال پیش ہونا ہے انہاں دے سامنے کلام کرنا تے ادب دے نال کرنا ہے انہاں دے نال محبت کرنی ہے اللہ دی رضا واسطے کرنی ہے انہاں دے تابعداری کرنی ہے اللہ دی حسن دے واسطے کرنی ہے اور میں ہی نہیں کہہ رہا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں لوگوں والدین دی رضا دے اندر رب العالمین دی رضا ہے جدے اتے ہوتا ماں باپ راضی ہوتے اتے ہوتا رب راضی اور فرمایا اللہ دی ناراضگی والدین دی ناراضگی دے اندر ہے یعنی جدے اتے ہوتا ماں باپ ناراض ہوتے اتے ہوتا رب بھی ناراض ہے وہ چاہے نمازاں پڑھتا جائے چاہے عبادتاں کرتا جائے چاہے بڑے بڑے صدقات و خیرات کرتا جائے اگر ہوتے والدین ہوتے تے راضی نہیں تے رب بھی ہوتے تے راضی نہیں اور آؤنا قرآن دا فیصلہ ہے اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین میرے نبی جی تو آٹے کلو اے سوال کرتے ہیں یسألونک ماذا ينفقون کہ اسی اپنے مالا نو کتے خرچ کریے اور مایا کل ما انفقتم من خیر کل ما انفقتم من خیر فللوالدین فرمایا کہ اے میرے نبی اپنی زبان نبوت جو اعلان فرما دے ہو اللہ دی کیویں دا اعلان ہے فرمایا ما انفقتم من خیر تو آٹا بہترین خرچ ہوئے فللوالدین تو آٹا بہترین خرچ ہوئے جیڑا تسی اپنے ماں باپ دے اتے خرچ کر دے ہو نوجوانوں میرے دوستو ساتھیوں توجہ کر دے جانا فرمایا کیڑا بہترین خرچ ہے کل ما انفقتم من خیر فللوالدین فرمایا بہترین خرچ ہوئے جیڑا تسی اپنے ماں باپ دے اتے خرچ کر دے ہو دیکھ لو کہ اسی راہ جاندیا خرچ کرنے کہ ساڈا رب ساڈے تے راضی ہو جائے کوئی آندا مسجد دے اندر آ کے خرچ کردا کوئی جناب مدرسیاں دے اندر خرچ کردا اور نوجواناں دوستاں بزرگاں کن کھول کے میرے گل نو سن لے خدا دی قسم اگر تیرے ماں باپ جُتے کپڑیاں نو پہ ترس دے اگر اچھا کھانا کھان تو پہ ترس دے رب العالمین دے بہترین خرچوں نہیں ہو جڑا اپنے ماں باپ تو ہٹ کے تو باہر خرچ کرنا ہے بہترین رب دے ہاں خرچ ہوئی ہے کل ما انفقتم من خیر فللوالدین تیرا بہترین خرچ او خرچ جڑا تو اپنے ماں باپ دے اتے خرچ کرنا ہے کدی انہاں نو لے آ کے کپڑے بہترین دینا ہے کدی انہاں دیاں جُتیاں دا خیال کرنا ہے کدی انہاں واسطے پھل لے کے آنا
تے آ جایا کر کل ما انفقتم من خیر وللوالدین حضرت موسیٰ علیہ السلام پوچھ دے میں اے میرے اللہ جنت دے اندر میرا گوانڈی میرا ساتھی اللہ پہ دنیا دے اندر ہے وے اللہ میں دیکھنا چاہنا فرمایا اے موسیٰ بلان بازار دے اندر چلا جاؤ تے ایک قصائیہ انہیں پھٹیا گوشت لایا ہے وہ جنت دے اندر تیرا ساتھی ہے حضرت موسیٰ علیہ السلام جاندے میں دیکھ دینے کے قصائی گوشت کی تے گوشت دا جیڑا بہترین حصہ وہ بوٹی لاکے دے سیٹ تے رکھ دیندہ گاہنو دوسرا گوشت تول کے دے دیندہ پھر کوئی گاہنو دا جیڑی بہتر بوٹی لاکے دے سیٹ تے رکھ دیندہ اللہ دے کہ موسیٰ علیہ السلام عرض کر دینے کہ اللہ ایک کیسا جنتی میرا گوانڈی ہے کہ جیڑا بہتر حصہ باندھا انہوں لا کے سیٹ تے رکھ دیندہ دوسرا جیڑا کہ گاہنو دے جاندہ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے اگے سوال کر دیتا ہے اللہ فرماتے نے موسیٰ کو نہیں جا کے تے پوچھ لیا حضرت موسیٰ علیہ السلام جاندے میں آندے نے یار میں ایک گل تے دسنا میں تیرے کو ایک سوال پوچھنا چاہنا ہوں جی پوچھو کی پوچھنا چاہتے ہو حضرت موسیٰ علیہ السلام عرض کرتے ہوئے آندے نے یار تو اے جیڑا گوشت دے وچوں بہتر بوٹی ہے انہوں سیڑ دے کیوں کر لینا ہے آندہ جناب دی میری ماں وڈیری ہے اس گوشت نو میں گھر دے اندر لے کے جانا میں آپ پکانا اپنی ماں نو آپ کھلانا وا تے میری ماں جیڑی ہے کھاندی ہے آندے نے پھر تیری ماں کی آندی ہے آندے نے میری ماں دعا کر دیئے اللہ میرے اس بیٹے نو موسیٰ نبی دا جنت اندر گوانڈی بنا دے انہوں نہیں پتا کہ میرے سامنے موسیٰ ہی کھڑے ہیں آندہ میری ماں اپنے ہونٹ لان دیئے دعا کر دیئے آندیے اللہ میرے پتر نو موسیٰ نبی دا گوانڈی بنا دے اللہ میرے پتر نو موسیٰ نبی دا جنت دے اندر گوانڈی بنا دے آندے نے پھر آندے میں اپنی ماں دے دعا تے سن لینا ماں راضی میں ہونا ماں دل دے اندر سوچنا ماں کہ موسیٰ نبی تے ایک قصائی گوشت بیچن والا جنت دے اندر کی میں ہون گے حضرت موسیٰ علیہ السلام فرماندے ہیں وہ میرے دوستا تینوں مبارک ہوئے تیری ماں دیاں دعاں اپنے عرش بری تے قبول کر لیاں نے او خدا دی قسمیں ماں دیاں دعاں بڑیاں نتار دے دیاں جے ماں دیاں دعاں اللہ دے نافرمانا نو رب دا ولی بنا دے دیاں جے ماں دیاں دعاں اللہ رب العالمین نے بڑا اثر رکھے ہے ماں دیاں بد دعاں میں بڑے ولیاں نو پریشان کر دے دیاں میں اس تو ماں دیاں دعاں لیا کرو ماں دیاں بد دعاں تو بچیا کرو ماں ایک ایسی عظیم ہستی ہے جدا نے مول بدلی کوئی میں حضرت موسیٰ علیہ السلامی میں ایک کوہ تور تے جاندے نے اللہ دے نال کلام کر دے میں اور حضرت موسیٰ علیہ السلام تے وے ایک ویلا ایسا ہوندہ ہے کہ ماں دی جدائی دا زخم سہنا پہ جاندہ ہے حضرت موسیٰ علیہ السلام دے والدہ دنیا کو رخصت ہو جاندیاں میں حضرت موسیٰ علیہ السلام کو تور دے اپنے رب دے نال ہم کلام ہون واسطے جاندے نے کوہ تور دے کول گیا میں آواز آندیے اے موسیٰ جی رب جلیل فرمایا موسیٰ اپنی جتی اتار کے اگے آ اللہ جی کی ماجرہ اگے تے جتی پا کے پہاڑاں دی چوٹی تے آندا سا اللہ ہونے اے آواز کیوں آگئے فرمایا موسیٰ جدو تو اگے کلام کرن واسطے کوہ تور تے آندا سا پیچھے تیری ماں تیرے واسطے دعاواں کر دی سی
اے موسیٰ ہن تیری ماں ٹر گئی ہے، ہن جُتی اتار کے آنا ہی۔ دیکھ لو میرے بھائیو، جیڑی میں بات عرض کی تھی، ماما دیاں دعاواں بڑیاں بڑیاں اتار کے رکھ دے دیاں میں، اور ماما دیاں بد دعاواں تے رب دے ولیاں نوں بھی پریشان کر دے دیاں میں۔ وہ پڑھیا نہیں، صحیح بخاری دی اندر واقع ہے کہ حضرت جریج اللہ دے بڑے بڑے بزرگ ولی نے رجسٹر رب دا ولیہ، اللہ دا ولیہ، اللہ دی عبادت دے اندر مصروف ہے، انہیں اپنا گھر بار چھڑیا ہے، اللہ دی عبادت دے خاطر جا جنگلاں دے اندر ڈیرے لا لیانے۔ تے ماں محبت تو مجبور ہو کے اپنے پتر جریج نو ملن واسطے چلی جاندی ہے۔ تے جریج ولی نے اپنا ایک کوٹھا کمرہ بنایا ہے، او دے اندر اللہ اللہ پہ کر دینے، رب دی عبادت پہ کر دینے، دروازہ بند کیتا ہے۔ ماں نے جا کے آوازاں دے دیتیاں میں، یا جریج، اے جریج گل سن، میں تیری ماں تینو ملن واسطے آئی ہاں۔ تے اتفاق ہے کہ جریج رب دی عبادت پہ کر دینے، نماز پہ پڑھ دینے، اور دل دل دے اندر سوچ دینے، ایک پاسے رب دی عبادت ہے، ایک پاسے ماں دی آواز ہے، میں رب دی عبادت نو چھڑا یا ماں دی آواز نو چھڑ دے ماں۔ تے دل دے اندر ایک فیصلہ کرتے ہیں رب دی عبادت نو نہیں چھڑنا چاہیے، چلو ماں دی خیر پھر ملاقات ہو جائے گے۔ ماں آوازاں دے کے ٹر جاندی ہے، ایک ویلا آوندا پھر ماں دی محبت جوش مار دیئے، ماں پھر آ کے آوازاں دے دیئے، جریج پھر اللہ دی عبادت دے اندر مصروف نے، ماں پھر چلی جاندی ہے، پھر ویلا کوئی گزر جائے، ماں پھر پتر نو ملن واسطے آ جاندی ہے، آ کے پھر آوازاں دے دیئے، اے جریج اے جریج، تے جریج پھر اپنی عبادت دے اندر مصروف نے، آندے نے کہ ماں دے گل سنا، یا کہ اللہ دے عبادت دے اندر مصروف رہا، ولی رب دا ضرور ہے، پر نبی ولی رب دا ضرور ہے، پر فیصلہ جیڑا درست نہیں ہویا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ نفلی نماز پڑھ دیو، ماں باپ آواز دیوے نماز توڑ کے ماں باپ دے گل سن لو، دیکھ لے ماں باپ دیاں کنیاں اللہ نے شانہ رکھ دیتیاں میں، تے ماں نے آوازاں دیتیاں میں، جریج نے پھر رب دی عبادت دے اندر نے، تے ماں ٹور جاندی ہے، ماں دیئے میں جریج تو ماں دی گل نہیں سننا، ماں نو بھی پتہ نہیں کہ میرا پتر اندر عبادت دے اندر ہے، تے ماں ناراض ہو کے دیاں دیئے میں جریج ماں دی گل نہیں سننا، جاؤ اونی دیر تک تینو موت نہ آوے جنی دیر تک تو غلط عورت دا چہرہ نہ تھکل میں۔ ماں ٹر گئی ہے، کچھ ہی وقت کچھ ہی دن گزرے میں، نال دا جیڑا گاؤں میں اتوں دے لوگ آوندے نے، آکے تے جریج دے اتے عملہ آور ہو جاندے نے، آکے جریج دے گھر دا دروازہ توڑ دیندے نے، جریج نو پھڑ دینے مار دینے کٹ دے میں، جریج آندے نے کہ گل کیے وجہ کیے، آندے نے تو ایتے نمازاں پڑھنا تہجدہ پڑھنا، لوکاں دیاں اکھاں دے اندر مٹی کٹا پایا ہے، تے کرتوتاں تیریاں نعوذ باللہ کس طرح دیا میں، آندے نے یار معاملہ تے مینوں دا دیو نا، آندے نے ایک عورت نے بچہ جنم دیتا ہے تو والی عورت ہے، اور انہیں آکھیا اے بچہ جڑا جریج جنوں تسی ولی منی بیٹھے ہو، اے اودا بچہ ہے۔ حضرت جریج سمجھ جاندے نے، آندے نے میری ماں دے جڑے الفاظ سن کے جریج انی دیر تک تینوں موت نہ آوے جنی دیر تک تو کسے فحشہ عورت دا چہرہ نہ تک لوے، آندے نے یارو گل تے میرے سامنے آ گئی ہے، لے آؤ اس بچے نو تے لے آؤ نا، بچے نو لے آندا جاندا، عورت نو لے آندا جاندا، عورت ان سامنے کہہ رہی ہے اس جریج دا یہ بیٹا ہے، تے حضرت جریج نے اس بیٹے دے پیڑ دے اتے ہاتھ دے رہا، تے آندے نے بیٹا بول تو کدا پتر ہے، وہ بچپن دے اندر ہی دودھ پیندا بچہ آندا میں فلاں بکریاں دے چرواہے دا پتر ہے، تے جریج رب دا ولی ہے، وہ آ ویکھ لے اے ولی
ولی آ رجسٹرڈ ولی آ تے انہاں ولیاں دے جُتی دی خاک میری آنکھاں دا جرم ہے اور رب اکبر دی قسم ہے ایسے ولی ہن ولیاں دی جُتی میرے سر دا تاج ہے کون کہندا کہ اسی ولیاں نوں نہیں مان دے اوے اسی ولیاں دے تابعدار اسی ولیاں دے فرما بردار اسی ولیاں دے محب پر مننے اونوں جڑے ولی ہون اور ولی ہوندا جڑا رب دا فرما بردار ہوئے اور رب العالمین اعلان فرما رہے ہیں وہ قضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اور جڑے میں بات کیتی ہے کہ اللہ رب ماں دی دعا بڑے بڑے ولیاں نو پریشان کر کے ماں دی بد دعا بڑے بڑے ولیاں نو پریشان کر دیندی ہے تے ماں دی دعا بڑے بڑے گناہگاراں نو رب دا ولی بنا دیندی ہے اور ذرا میں اپنے ایمان دے مطابق بات سنا دیواں فضیل وقت دا بہت بڑا ڈاکو تے چور ہے اے بہت بڑا ماں اپنا کے وقت دا ڈاکو تے چور ہے فضیل تے لوگ ایدا نام لے کے ڈر جاندے وے ایسا ڈاکو تے ایسا چور ہے ماما اپنے بچیاں نو فضیل دا نام لے کے تے چپ کروایا کر دیاں بچہ روندا تے ماں کہیا کرتی چپ کر فضیل آ رہے بچہ روندا چپ کر جاندا اے فضیل ایک دن ڈکیتی دی نیت نال اٹھدا ہے رات ادھی رات چوری ڈکیتی واسطے اٹھدا ہے تے ماں می اٹھ پیندی ہے ماں آندی ہے فضیل مینوں پانی تے پلائیں فضیل گھر دے اندر ویندا تے کسے برتن دے اندر پانی کوئی نہیں فضیل نے اپنا ایویں ویکھیا کہ میں جڑے کم جا رہا لیٹ ہو رہا میرے ساتھی مینوں پہ ڈیگ دے نے انہیں گھر دے وچوں برتن اٹھایا جا کے 3 میل دور کھوچو پانی لے کے دے آوندا تے پانی لے کے آوندا ماں اندیاں نوں سُتی ہے تے ماں دے سرانے کھلو جاندا ماں دی پھر اکھ کھل دی ہے ماں نو پانی پیش کردا ماں پانی پی کے تے نال دعا کر دی ہے آندی ہے اللہ میرے اس فضیل نو اپنا دوست بنا لے اللہ فضیل نو اپنا ولی بنا لے اللہ اے پتر میرا فضیل بندہ تے تیرا نا اللہ اے راہ پیڑ تے چل پیا نو اپنا ولی تے دوست بنا لے ماں نے اے دعا شروع کر دتی آوے ہن فضیل ٹر پیندا ٹردا جا رہا جڑے جھگے نو لٹنا جڑے تاجر دے گھر دے اندر ڈاکا ڈالنا اس گھر دے کوٹھے دے اوتے چڑھ دے نے چھت دے اوتے چڑھ دے نے تے چھت دے جدوں چڑھے نے تے اوتھے بیٹھ کے ایک اللہ دا بندہ تاجر بھی رب دا پورا ولی ہے تے رب دے قرآن دیاں تلاوتاں پیا کردا او اللہ دا قرآن پڑھدا جا رہا ہے تے فضیل نامی آدمی جڑا چوری ڈاکے دی نیت دے نال جاندا اے دیوا باہر ود دے ہوئے قدم اوتے رک جاندے نے اے تلاوت کردا جا رہا تلاوت کردا اس ایت تے پہنچ جاندا الم یعنی للذین ان تخشع قلوبهم بذکر اللہ اللہ دے لوگ اللہ دے بندیو اجے او وقت نہیں آیا کہ تسی اللہ دے کولو ڈر جاؤ اے دے ود دے قدم رک جاندے نے اے سارو کے تار رون لگ پیندا رب دے کولو توبہ کر لیندا تے آ کے بیت اللہ دے اندر ڈیرے لا لیندا ہے آ کے اوتے ہن تعلیم حاصل کرنا شروع کر دیندا اور پھر تاریخ نے ایسا ولی لکھ دیتا آندے دے کہ فضیل نو اللہ نے اینا خوف دے دیتا اے دے اندر اینی پرہیزگاری آ گئی کہ اپنے وقت دا سب تو بڑا پرہیزگار تے اللہ تو ڈرن والا اینا تو علاوہ کسی نو نہیں دیکھے اور وہ فضیل جڑا چوریاں تے ڈاکے کریا کردا ہن بیت اللہ دے ٹیک نال بیت اللہ دے قد دے نال ٹیک لا کے قال اللہ قال رسول دیاں آوازاں بلند کریا کردا لوگاں نو قرآن دی تعلیم دیا کردا لوگاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا درس دیا کردے اور اپنے
اپنے وقت دے پائے دے محدث بن جاندے ہیں لوگوں ماں دیاں دعاواں رب دے دشمناں رب دے نافرماناں نو رب دا ولی بنا دیندیاں نے اور ماں دیاں بد دعاواں تے بڑے بڑیاں نو پریشان کر کے رکھ دیندیاں نے اور یہ ہستیاں چھوٹیاں تے ہستیاں نہیں نا معمولی تے نہیں نا رب العالمین نے قرآن کے اندر اعلان فرما دیتا ہے اللہ فرماتے ہیں وَبَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اللہ فرماتے ہیں اسا انسان نو وصیت فرما دیتی ہے او دے والدین دے متعلق وصیت فرما دیتی ہے میرے بھائیو نصیحت نہیں فرمایا وصیت فرمائیے وصیت بھی مانی نصیحت نہیں رکھ دیئے پر نصیحت او نصیحت ہوندی ہے جیڑی بندہ کدی نقصان اٹھا کے نصیحت حاصل کر دے کدی اپنے معاشرے تو کوئی نصیحت حاصل کر دے پر وصیت اس نصیحت نو کہی جاندا ہے وصیت اس نصیحت نو کیا جاندا ہے جیڑی کوئی حادثہ پیش آن تو پہلے نصیحت کیتی جاندی ہے وصیت اس نصیحت نو کیا جاندا ہے اللہ منو تے تانوں کی کہہ رہے ہیں اے انسان ویکھی میں تینوں ماں باپ دے نافرمانی دا حادثہ پیش آن تو پہلے نصیحت پیا کرنا اے انسان میں تینوں تیرے ماں باپ دا دل دکھان والے حادثے تو پہلے نصیحت پیا کرنا اے انسان میں تینوں ماں باپ دا دل توڑن والے حادثے تو پہلے نصیحت پیا کرنا پہلے خبردار پیا کرنا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اللہ فرماتے ہیں اسا انسان وصیت فرما دیتی ہے او دے والدین دے بارے وصیت فرما دیتی ہے اور اگے اللہ پاک نے بیان فرما دیتا ہے اللہ فرماتے ہیں انسان غور تے کرنا حملتہ امہ وہنا علی وہن تیری ماں نے تیری خاطر کنیاں تکلیفاں تے کنے دکھ اٹھائے نے تیری ماں تیری خاطر کنے تکلیفاں برداشت کر دی رہی حملتہ امہ وہنا علی وہن انہیں تکلیفاں اٹھا کے تینوں اپنے پیٹ دے اندر رکھیا او میں تے ایدہ ترجمہ اند کریا کرنا او خدا دی قسم ماں ایسی عظیم ہستی ہے ہجے انہوں کوئی پتہ نہیں جیڑا میرے پیٹ دے اندر ہے او میرا بیٹا یا بیٹی ہے ماں نو کوئی پتہ نہیں کہ آن والا صحت دے لحاظ نال کیسا ہوئے گا پر خدا دی قسم ماں نے اپنے انداز بدل ہے ماں اپنے اٹھن دے انداز بدل لیندی ہے ماں اپنے بیٹھن دے انداز بدل لیندی ہے ماں اپنے سفر بدل لیندی ہے ماں اپنے رات دیاں کروٹاں دے انداز بدل لیندی ہے اور اللہ فرما رہا ہے وَهْنًا عَلَى وَهْنٍ اللہ فرماتے ہیں تکلیفاں اٹھا کے اور تیری ماں نے اپنے بطن دے اندر تینوں رکھیا انہیں اپنیاں کھان والیاں پسندیدہ چیزاں ترک کر دیتا انہیں اپنے کھان پین والے معاملات نو پرہیز دے اندر لے آندا وَهْنًا عَلَى وَهْنٍ اللہ نے کیسا نقشہ کھینچ کے رکھ دیتا ہے حملتہ وَهْنًا عَلَى وَحَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ تیری ماں نے تینوں تکلیفاں اٹھائیاں تے تینوں اپنے پیٹ دے اندر رکھیا
وَفِصَالُهُ فِي عَامَيْنِ پھر تکلیفاں اٹھا کے تینوں جنم دیتا تے تینوں 2 سال تک دودھ پلایا اور دودھ ماں پلاندی ہے بھئی خوراک کھا رہی ہے بچے نو کوئی پریشانی ہو جاندی ہے ماں دی اس ٹھنڈے تو بچے نو پریشانی ہو گئے ماں خدا دی قسم پرہیز شروع کر دیندی ہے اور جویں میں پہلے آکھیا نا اپنی پسندیدہ چیزاں انہاں نو ترک کر دیندی ہے کہ میرے اس بیٹے نو میری اس بیٹی نو تکلیف نہیں ہونی چاہیے وہ اپنے زکے چھڑ دیندی ہے وَفِصَالُهُ فِي عَامَيْنِ اللہ فرماندے نے انہیں تینوں 2 سال تک دودھ پلایا اور بیگلا راتاں نو جاگ جاگ کے تینوں دودھ پلاندی رہی ہے تو ستے نو دودھ پلاندی رہی ہے وَفِصَالُهُ فِي عَامَيْنِ راتاں نو اٹھ کے لوگ گرم تے سرد موسم دے اندر گرم لائف دے اندر محوے آرام نے انہیں سردے دے پرواہ نہیں کیتے انہیں بارش دے پرواہ نہیں کیتے انہیں ویکھیا گیس کوئی نہیں انہیں اگ پال کے اپنے بیٹے واسطے دودھ گرم کر دیتا ہے وَفِصَالُهُ فِي عَامَيْنِ او انسان غور تے کرنا تیری ماں نے کیڑا دکھ ہے کیڑی تکلیف ہے جڑی تیری خاطر ہس کے برداشت نہیں کیتے مینوں یاد آیا ایک آن والا ہوندا آ کے عرض کردا اللہ دے نبی جی میں اپنی ماں نو جھک کے بیت اللہ دا حج کروایا تے سارے ارکان اپنے کندھیاں تے اٹھا کے اے پورے کیتے میں تے اللہ دے نبی جی کوئی میں حق ادا کیتا ہے ماندا اللہ دے نبی فرماندے میں تو حج کروا کے پیا سمجھنا ہے میں اپنی ماں دا حق پورا کر دیتا ہے آپ فرماندے میں او میرے صحابی جیڑی تکلیف تیری ماں نے تینوں جنم لگیا برداشت کی تھی تو دے اجے او دے تکلیف دا حق نہیں دے سکیا بلکہ حدیث دے اندر تے اس حد تک الفاظ نے فرمایا کہ تیری جنم دے ہوتے جس تکلیف دے ہوتے تیری ماں نے ایک آہ بری سی اس ایک آہ دا بھی حق نہیں ادا کر سکیا وَفِصَالُهُ فِي عَامَيْنِ اللہ فرماتے ہیں تیری ماں نے تینوں کنے دکھاں دے نال اٹھایا تے پالیا پھر تیری ماں نے کدی تینوں جتلایا تک بھی نہیں انشکر لی والی والدئی فرمایا انسان فرمایا رب تینوں کہہ رہا انشکر لی والی والدئی جتھے میرا شکر کرنا ہی اپنے والدین دا بھی شکر کرنا ہی رب نے عبادت دا کیا تے اپنی عبادت دے نال ماں باپ دے نال احسان دا کیا رب العالمین نے اگر اپنے شکر دا کیا تے اپنے شکر دے نال والدین دے شکر دا بھی کیا معمولی مسئلہ نہیں فرمایا انشکر لی والی والدئی انشکر لی والی والدئی اے انسان میرا بھی شکر کرنا ہے تے اپنے ماں باپ دا بھی شکر کرنا ہے خدا دی قسم ماں ایک ایسا بادل ہے جیڑا رحمت بن کے برسدا تے برسدا ہی چلا جاندا ہے ماں ایک ایسی چھاں ہے جیڑی سخت گرمیاں دے اندر بھی ٹھنڈی چھاں بن جاندی ہے ماں ایک ایسا چن ہے جیڑا کپن تیریاں دے اندر بھی راہ دسدا جاندا ہے ماں ایک ایسا سورج ہے جیڑا اپنی
اولاد واسطے کدی بھی اندھیری رات نو برداشت نہیں کردا ماں ایک ایسا حسن ہے جیڑا اپنی اولاد واسطے ہر ویلے خوبصورتی نو جیڑا کہ نچھاور کردا رہندا ہے ماں ایک ایسا